السلام علیکم، تے کی حال نے میرے ویراں، بھراواں، متراں دا جی؟ امید کردے آں خیر و عافیت نال ہون گے جناب۔ ان شاء اللہ تعالیٰ اللہ دے حکم نال یوٹیوب تے پہلی ویڈیو پنجابی دے وچ دیسی زبان تے دیسی طریقے نال تہانوں سمجھاواں گے۔ سٹڈ دا جیہڑا سٹینڈ ہوندا، dog mating stand, female cross کراؤن والا سٹینڈ کیوں بنوایا، کیوں بنوائی دا، کی وجہ وا، کس طرح بنیا، ساری ڈیٹیل تہانوں دساں گے ان شاء اللہ تعالیٰ اج دی ویڈیو دے وچ۔ اس توں پہلاں جیہڑے کوئی دوست چینل تے نویں نے، ساڈے ڈیلی روٹین چ ولاگ ویکھنا چاہندے آ جناب، تے پہلے چینل نوں سبسکرائب کر کے تے محبت دا اظہار کرو۔ ایہدے نال دا سبسکرائب دا بٹن ہونا لال رنگ دا، جدوں تسی جناب اوہنوں ٹچ کرنا تے ایہدے نال دا کالا ہو جانا ہیگا۔ جدوں کالا ہو جائے، سمجھو تہاڈا ساڈا پیار پکا ہو گیا جی۔ تے ویڈیو دا کرن لگے آں شروعات تے آغاز، تے ویڈیو نوں بہت آپاں لما نہیں کرنا، ڈیٹیل نال تہانوں سمجھاؤنا۔ بہت سارے دوستاں نے مینوں سوال کیتا، کمنٹ سیکشن دے وچ آ کے محبت دا اظہار کیتا کہ ارسلان بھائی جناب سانوں ایہہ دسو کہ وڈا ہو جاندا، چھوٹا ہو جاندا، کی طریقہ کار، کی بناؤن دا۔ اسی جو ساری دیہاڑی لائی اے تے ایہدا نچوڑ کڈھ کے تہانوں میں کہ دسیے، کیونکہ ہر بندہ انگلش نہیں سمجھ سکدا، ہر بندہ پڑھیا لکھیا نہیں ہوندا اور ہر بندے دی ضرورت وی نہیں ہیگی۔ اسپیشلی اوہناں بریڈاں واسطے بنایا گیا وا جیہڑیاں کہ اگریسو ہوندیاں وا، میل اور فیمیل جیہڑے کہ اک دوسرے نوں کراسنگ دے دوران لڑ پیندے آ، ٹھیک اے، اسپیشلی اوہناں واسطے آ۔ یا فیر کوئی ایسی سچوئیشن دے وچ تہاڈا میل آ، جس طرح ساڈے کول چیتا وا، اینا اگریسو آ کہ تسی بیٹھ کے پکڑ کے اپنے ہتھ نال فیمیل کراس نہیں کروا سکدے۔ اسپیشلی اوہناں واسطے، ہر بریڈر دی، ہر شوقین دی ضرورت نہیں ہیگی، ٹھیک اے۔ ایہہ تہانوں پہلے دسدا جاواں کہ اگر تسی گھر چ اک ادھی کتی رکھی آ یا تسی اک ادھا کتا رکھیا اے، شوق کر رہے ایز اے پیٹ، تے تہانوں بنوان دی کوئی ضرورت نہیں ہیگی، ٹھیک اے۔ ایہہ کی فائدہ وا، ایہہ میں ہن تہانوں دسدا واں۔ ایہدے وچ جدوں فیمیل دا اگلے حصے سر آ جاندا وا، پچھلے دے وچ اوہدی کمر آ جاندی اے، فیمیل بالکل سٹینڈ ہو جاندی اے، ٹھیک اے۔ ایہہ اوہدا کمر والا حصہ وا، ایہہ اوہدا کمر والا حصہ وا، آہ کمر والا حصہ وا، آہ اوہدا جیہڑا میرے لیفٹ ہینڈ چ آ، ایہہ اوہدے سر والا حصہ وا۔ بنان دا مقصد ایہہ آ، فیمیل جدوں سٹینڈ چ لگ جائے گی، آخر تہانوں لگ رہیا وا، کیونکہ ہتھ نال میٹ کراؤن دا مقصد ایہی ہوندا وا کہ اپنا تسی جدوں اوہنوں میٹ کراؤندے آ تے فیمیل چھوٹی ہوندی آ، میل وڈا ہوندا یا میل چھوٹا، فیمیل وڈی، تے ہتھ نال بندہ اوہنوں میٹ کرا لیندا ہیگا۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد تہاڈا ویر اپنی اک ویب سائٹ بنوا رہیا جناب، تے ان شاء اللہ ویب سائٹ جدوں اپنی بن جائے گی مکمل، پہلے کھڈے کھڈے تے بن جان، فیر ویب سائٹ وی بن جائے گی۔ جدوں میری ویب سائٹ بن جائے گی تے ڈاگز دیاں فائٹ وغیرہ، گیم دیاں ویڈیو اور دوسرا اس توں علاوہ جناب جیہڑا سیکشول کانٹینٹ ہوئے گا، یعنی جیہنوں اسی کریئیٹ کردے آں، جیہدے وچ فیمیل کراس کراؤن دا طریقہ یا کجھ ایسیاں چیزاں جیہڑی یوٹیوب دی پالیسی سانوں اجازت نہیں دیندی، تہاڈا ویر ان شاء اللہ اپنا اوتھے اپلوڈ کر دیا کرے گا ویب سائٹ تے، تے لنک تہانوں ڈسکرپشن دے دیا کراں گا تاکہ جیہڑے کوئی شوقین دوست نیں اوہناں واسطے آسانی ہووے۔ دوستو، ایہہ نظر آ رہیا تہانوں رائٹ ہینڈ چ اک سائیڈ آ، دوسری سائیڈ، ٹھیک اے، ایہہ سارا کھل جاندا جے، ایہہ لو، ٹھیک اے۔ ایہہ میرے بھائی نے، عدنان بھائی نوں کریڈٹ جاندا جناب بنان دا، ویڈیو بنا رہے آ، ٹھیک اے۔ میں کہیا تسی ویڈیو بناؤ تے میں تھوڑا جیہا بریف کردا۔ ایہہ سکیچ میں بھائی نوں وکھایا سیگا، میں کہیا جی آہ شے بناؤنی اے، ایہنے کہیا مینوں فوٹو وکھا دے۔ سارا ایسٹیمیٹ اسی آپ لایا، پائپ اسی لے کے، اسی 16 گیج دا ایہدے واسطے پائپ استعمال کیتا، جیہڑا کہ تہانوں ہنی آواز سنا دینے آں کہ ڈگیا پتا لگا کہ ساؤنڈ ہے وا۔ بہت بھارا پائپ آ، بندے تے پیا ہووے تے بندے نوں عقل آ جاوے۔ ٹھیک اے جی، تے ایہہ ہن بنان دا مقصد کی اے، کھل گیا۔ ایہہ میں جانا جی لاہور کتی کراس کران واسطے، اپنی پٹ بل کتی آ میرے کول، گلٹیر آ، میں اوہنوں لجانا چاہنا۔ ایہہ میں دو پائپ پھڑے، دو پائپ میرے کول ایہہ آ گئے۔ ایہہ لو جی، ایہہ میریاں پنج چیزاں نیں جیہنوں کہ میں آسانی دے نال اپنے ہتھ چ پھڑاں تے لو جی میں جا رہیا جی لاہور کتی کراس کران۔ ویسے میں جا نہیں رہیا، تہانوں شغل لا رہیا، ٹھیک اے۔ ایہہ مقصد کی اے جی لجان دا کہ ایہہ کیری کرنا بہت آسان آ۔ ایہہ نہیں کہ تسی ایڈا وا، تسی کار چ نہیں رکھ سکدے، موٹر سائیکل تے نہیں رکھ سکدے، ایون کہ تسی اپنے موٹر سائیکل دے سیف گارڈ نال وی ٹنگ سکدے آ۔ ایہنوں تیار کداں کرنا وا، ایہہ میں تہانوں سمجھاؤنا۔ آہ ایہدی بیک سائیڈ آ، آہ دیکھو پائپ، عدنان بھائی ذرا اگے آ تھوڑا جیہا۔ ایہہ آہ پائپ ایہدے وچ گیا۔ کجھ دوستاں نے کہیا ارسلان بھائی چھوٹا وڈا آ جاندا، بالکل ہو جاندا ہیگا۔ اس دے وچ کاٹھی کتی توں لے کے بلی کتی، ہائی سٹینڈرڈ دی کتی وی ہووے تے 32 انچ دی ہوندی اے، اوہ وی فیمیل انچ کراس ہو جائے گی۔ اسی اس حساب نال بنایا۔ بھائی میرا کہندا آپاں نہیں کراؤندے، کوئی یار اپنے کول منگ ای لیندا آ۔ اسی نہیں بولیاں دا شوق کردے، کاٹھیاں دا، کوئی کاٹھے والا ای منگ لیندا، بھائی جی مینوں دے دیو، یا کوئی کاٹھا ای کتی لے کے آندا، بھائی چیتے توں کراس کراؤنی، فیر آپاں کی کراں گے؟ اس چیز نوں مدنظر رکھدے ہوئے ایہہ چیز ویکھو، ایہہ پائپ جے تقریباً 31، 32 انچ بن جاندا اوپر تک۔ ایہناں نوں ہجے آئل لگا وا، اپنا پینٹ نہیں کیتا ہویا، ایہناں نوں پینٹ کرنے والے آ۔ او تیری، چل جا تھلے۔ ایہہ آہ دیکھو لاٹ آ رہیا، ایہہ نال لگ گیا جی۔ ایتھوں نیٹ ایڈ کر دتا، دکھائیں ذرا۔ آہ نیٹاں دے اتے اسی سریا ویلڈ کروایا وا تاکہ سانوں بار بار کوئی چابی، آہ بالکل زیرو سائز چ ہو گیا۔ ایہہ کنا دا 16 انچ سی نا؟ گھٹو گھٹ 16 انچاں دی ہائٹ رکھی اسی کتیاں نوں چیک کردے آں۔ گلٹیر سب توں چھوٹی کتی دیکھی کنی کو آ، ولایتی جیہڑی آ۔ ایہہ دوسری سائیڈ the rod آ جی، ایہہ وی ایہدے اندر اس طرح ای چل جائے گا۔ تیل لاؤنے والا وا، اس کر کے تھوڑا جیہا نا ایہہ نہیں چل رہیا کیونکہ رنگ روغن کرنے والے آ۔ آہ دیکھو، آہ دوویں ہو گیا جی۔ آ گیا۔ ہن ایس پیپ دا کی کردار آ؟ ایہہ مین چیز آ دوستو، کیونکہ گلٹیر the length چھوٹی ہوندی آ، بولی the length وڈی ہوندی آ، کاٹھی the length وڈی ہوندی آ۔ لینتھ نوں مینج کرن واسطے اسیں ایہہ راڈ بنایا۔ میری سمجھ چ گل نہیں سی آ رہی جدوں تیار ہویا، مینوں اودوں بھائی دی گل سمجھ لگی کہ ایہنے پچھے سوراخ کیوں رکھائے سیگے، پچھوں پیپ بند کیوں نہیں کروائے۔ اوہ میں تہانوں دسدا۔ ایہہ آہ اک سائیڈ توں پیپ لگ گیا، آہ لگ گیا جی دوسری سائیڈ توں۔ ایہنوں ایتھے ٹائٹ کر دیو۔ ایہہ تھوڑا چک کے ٹائٹ کرنا کیونکہ کلی تہاڈی تھلے لگدی آ۔ ایدھروں ٹائٹ ہو گیا جی، ایہہ آہ ہو گیا جی ایس سائیڈ توں ٹائٹ۔ ایہہ لو، ایڈی لینتھ ایہنوں میں تاں کھول لواں تے ایڈی ہائٹ، یعنی ایڈی وڈی کتی ایہدے وچ بولی ہوندی آ، جیہڑی پاکستان چ لارجسٹ بریڈ گنی جاندی، سینٹ برنیڈ، بولی، کنگال، ترکش، کوئی وی لارج بریڈ جیہڑی آ XL size دے وچ، اوہ ایہناں چ آ جائے گی۔ ہاں، سانوں ضرورت کوئی نہیں ایڈی لمبی دی، کیونکہ ایتھے دھون تے ایتھے پچھلا حصہ کیہڑی کتی دا، ساڈے کول تے کتیاں ای چھوٹیاں۔ آہ دیکھو، نیٹ کھولیا، ڈھلا کیتا، جتھے تہانوں لگدا کہ تہاڈی کتی دا سٹرکچر پورا آ، آہ ویکھو، اوتھے رکھ کے ایہنوں ٹائٹ کر لو۔ بھائی میرا کہندا کوئی روسی کتی لے کے وی آ سکدا، بھاجی اسیں چیتے توں کراس کراؤنی، ساڈا دل کردا تے اسیں اوہدا کی کراں گے؟ کہندا اوہدا وی میرے کول حل ہیگا، حل اے۔ کہندا آہ جوڑ دتی ایتھے، کوئی روسی ٹنگ دے لے، بھاویں روسی وی کرا لا۔ کہ یعنی کوئی بندہ آوے، کتے ولوں کوئی وجہ رہ جائے رہ جائے، مالکاں ولوں کوئی گل بات نہیں ہونی چاہیدی کہ یار اسیں کوئی کسر چھڈی آ۔ ویکھو، حد روسی کتی یا پگ اینی ہوندی آ تے ہتھ میرے دیکھو سارے کالے ہو گئے۔ اینی کتی وی چیتے کولوں کراس ہو سکدی آ۔ ہن ہووے کداں؟ روسی تے ہوندی آ چھوٹی جیہی، ایہہ بڑا اچا وا۔ تے آپاں جناب جدوں کتی نوں ٹنگ لینا نا سٹینڈ دے اتے، تے ایہنوں آپاں فیر کھول لینا باہر۔ ہن زور لگنا۔ آہ لو، آہ لو، جڈی مرضی اچی کر لو تے روسی ٹنگ لو سٹینڈ دے اتے، تے لم بھاویں چیتے توں کرا لو تے بھاویں شیر توں کرا لو، سانوں ایس گل نال کوئی نہیں۔ کہ یعنی ایسے سائز نال بنایا گیا، ایسے طریقے نال مینج کیتا گیا وا کہ اک سمال بریڈ توں لے کے ورلڈ لارجسٹ بریڈ جیہڑیاں گنیاں جاندیاں نیں، کم از کم 32، 33 انچ ہائٹ زیادہ، سب توں زیادہ گنی جاندی آ گریٹ ڈین دی، اوہ کوئی 36، 37 انچ ہوندے آ۔ تے ساڈے ایتھے ہے وی بہت گھٹ آ۔ اوہ وی فیمیل ہوئے گی تے اوہ وی ایہدے سٹینڈ دے وچ آ جائے گی، کیونکہ صرف تھلے والے حصے تے آؤنا وا۔ جے اوہدی 36 انچ ہائٹ آ تے شولڈر توں گنی جاندی، ایہدے تھلے پیٹ دا نیچے والا حصہ لگنا، اوہنوں واسطے بیلٹ تھوڑا وڈا لگ جائے گا وی کور ہو جائے گا۔ ایہہ مقصد آ بنان دا۔ پیسیاں دا حساب کوئی نہیں لایا جے کنا لگا جے، تے اوہ تہانوں کتے ویہلا بہہ کے دساں گا کہ کنے پیسے لگے ایہدے اتے، کی ہویا، انشاءاللہ کوئی نیکسٹ ویڈیو دے وچ دساں گا میں تہانوں۔ جس طرح کہ پچھلی ویڈیو کہیا سیگا کہ تہانوں ایہدے واسطے بھاجی سپیشل اک الگ ولاگ ملے گا، تاکہ اوہ دوست جنہاں نوں ایہہ چیز دا پریشانی ہوندی، جنہاں نے گیم ڈاگ رکھے، لڑن والے کتے، ٹھیک آ، یا تہاڈا میل بہت اگریسو آ۔ بہت سارے دوست کتی نہیں کراس کرا سکدے، کیونکہ گرمی دی وجہ نال دو چار واری جدوں میل چڑھدا ہوندا نا اتے، اوہ وی غریب بے زبان ہوندا، تھک جاندا وا، فیر اوہنوں کوئی دوبارہ ٹرائی نہیں ہوندی، اوہ وی پچھے مڑ جاندا۔ تے اسیں ایس چیز نوں حل کرن واسطے بنایا وا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اک دوست نے اپنا، فیوچر دے وچ ایہنوں مزل وی پاواں گے چیتے نوں، جدوں اپنے نال اٹیچ ہو گیا مونہہ تے ماں چھکو چاڑھ کے وی کتی کراس کرا لیا کراں گے۔ اوہ تے بعد دیاں گلاں نیں، ویکھاں گے کی بندا۔ تے باقی اک دوست نے انگلش چ کمنٹ کیتا سیگا، اوہنے کہیا سیگا کہ ایہہ فیمیل دی رضامندی توں بغیر آ، ٹھیک آ۔ اوہنے کہیا جی ارسلان بھائی، ریپ چ گنیا جاندا، ٹھیک آ۔ یعنی میں تہانوں پنجابی دساں کہ زیادتی چ گنیا جاندا جیہڑا سٹینڈ تے کتی لا کے کراس کراؤنا۔ تے میرا ویر ایسی گل کوئی نہیں ہیگی۔ ایہہ کل کائنات دے وچ میرا خیال یا انسان آ تے یا باندر آ، ٹھیک آ۔ ایہہ میں تہانوں سدھی گل دسن لگا۔ باقی ہر اک جانور دا جیہڑا اک ٹائم، انسان دا وی ٹائم پیریڈ اللہ تعالیٰ نے رکھیا وا، مگر اوہ دوسریاں نالوں ڈفرنٹ ہیگا وا۔ ایہدا سرکولیشن وی جیہڑا ہوندا وا پیریڈز دا، فیمیل نوں جیہڑے آؤندے آ پیریڈز، جیہڑی اسیں ایہنوں کہندے آں فیمیل ہیٹ تے آ گئی آ، اوہ ڈفرنٹ ہوندا وا۔ 4 توں 5 مہینے بعد آؤندی اے فیمیل، بچے دتے آ، 4 مہینے توں لے کے 6 مہینے دوران دوران تہاڈی فیمیل ہیٹ تے آ جائے گی۔ فیمیل ہیٹ تے آؤندی آ، بریڈنگ واسطے تیار ہوندی آ تے فیر ای کتے کول کراس ہوندی آ، ادروائز کتیاں لڑ پیندیاں ہوندیاں، کراس نہیں ہوندیاں۔ ٹھیک اے، تے تہانوں کتی لا کے اسیں تے ایس کر کے دکھائی سیگی کہ تہانوں ایز اے کوئی شک نہ نکلے، تہانوں گل کلیئر ہو جاوے کہ یار جے بندے نے اینی محنت کیتی اے تے کیوں کیتی اے۔ تے میرا خیال آ کہ اینے اچھے طریقے دے نال جے تہانوں کسے نے بریف کیتا ہووے پہلے اردو، ہندی، پنجابی دے وچ، تے کمنٹ دے وچ مینوں لازمی دسیو جناب، مینوں خوشی ہوئے گی کہ ساڈے توں پہلے وی کسے نے کم کیتا۔ تے بہرحال بابا جی اسیں بڑے راضی آں اور راضی اودوں ہوواں گے جدوں چیتے کولوں کوئی فیمیل کراس ہوئے گی تے اوہدا ولاگ جدوں آپاں یوٹیوب تے پاواں گے، فیر ساڈا دل تے ساڈا رانجھا فیر راضی ہوئے گا۔ امید آ جناب کمنٹ سیکشن چ محبتاں پاؤ گے، لائک جیہڑا 1000، 1500 ویڈیو نوں پا دیو گے۔ تہاڈے بھرا نے اینا خرچہ کیتا، محنت کیتی اے، تہاڈا وی حق بندا کہ ہن دیس پردیس بیٹھے سانوں جناب محبت کرو تے لائک تے فالو کر دیا کرو۔ سبسکرائب تہانوں دسیا ایہدے نال دا کالا کر دیو، جداں میرے ہتھ کالے ہوئے آ، میں من جاں گا میرے ویراں بھراواں نے محبت پا تی اے جناب۔ دعاواں چ یاد رکھیو، ملدے آں اک نویں ویڈیو دے نال انشاءاللہ تعالیٰ۔ ولاگنگ دے نال نال تہانوں شوق دے متعلق جنی معلومات میرے کول آ، تہاڈے نال لازمی شیئر کراں گے۔ فیر اجازت دیو، اللہ حافظ۔